اللہ نے ارشاد فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ دے نبی ابراہیم دے اسماعیل دو میں باپ دے نبی نہیں اللہ دا گھر کعبہ تعمیر کر دیوارہ بلند پہ کر دے نہیں اللہ نے فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ اللہ نے فرمایا کیا تسا نہیں ویکھے آئی جدو ابراہیم دے اسماعیل دو میں باپ دے پتر دو میں نبی میرے کر دیا بنیادہ دیوارہ بنا رہے اچھیاں پہ کر دے نہیں او دیوارہ پہ بنا رہے ابراہیم مستری بنے نہیں اسماعیل پیچھے مزدور بنے نہیں پتھر پہ پکڑاں دے نہیں غارہ پہ پکڑاں دے نہیں اسماعیل پکڑائی جاندے نہیں اسماعیل پکڑا رہے ابراہیم رکھی جا رہے کعبے دی تعمیر کر دے جا رہے کعبہ تیار ہندہ جا رہے آئی گرامی قدر حضرات تو کعبے دی تعمیر ہو رہی جڑے بلے کعبہ تعمیر ہو رہے آئی تے چھوٹیاں دیوانہ تے بن گئی آنئی اچھیاں دیوارہ بنا دیواری آگئی پنجابی زبان چی آکھاں تے گودی لوڑ پہ گئی ابراہیم علیہ السلام نے اپنے پتر اسماعیل نے آکھے آئی اسماعیل پتر آئی انج کر کوئی پتھر لے کے آئی جدہ یوتے کھڑائے ہو کہ میں دیوارہ اچھیاں کر کے بنا لمائی اسماعیل علیہ السلام پتھر لے کے آئی ابراہیم اسا پتھر دے سوار ہو گئی کتاب دے اندر لکھے آئی جے ابراہیم دا ارادہ یوندے میں اچھا جانا ہے پتھر نو کہن دی لوڑ نہیں ہوندی پتھر یا پہ اچھا ہو جاندہ ہے جے ابراہیم دا دل کر دے میں اگے جانا ہے تے پتھر یا پہ اگے ٹورے بندہ ہے جے ابراہیم دا دل کر دے پیچھے جانا ہے پتھر نبی دا خیال سمجھ لیندہ ہے عشق دا جملہ دے لگا ماں جے پتھر نبی دے دل دا حال جاندہ ہے مننا پوے گا او کملی والا امتیاں دے حال بھی جاندہ او کملی والا پھر امتیاں دے حال بھی جاندہ ہے جڑا ابراہیم دا بھی امام ہے گرامی قدر حضرات بجو رکھے آ جائی اگے پیچھے اور پتھر دے بے گئی او پتھر گودا کام بیا کردہ ہے جڑے لوگ عمرہ کر کے آئے ہوئی تو سا ویکھیاں او سا پتھر دے ہوتے اللہ دے نبی ابراہیم علیہ السلام دے قدمہ دے نشان نہیں پتھر نرم ہو گیا موم ہو گیا پگل گیا آئی ویچے ابراہیم دے قدمہ دے نشان لگے ہوئے نہیں او نشان میں بھی ویکھے آیا آئی میں اس پتھر نو سوال کیتا آئی پتھر آئے تھے لوگ آگے تیرے کھول نفل پڑھ دے نہیں اللہ دے قرآن دسے آئی وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلَّى فرمایا مقام ابراہیم مصلی دی جگہ بنا دے آئی انی دیر تک عمرہ قبول نہیں جنی دیر تک جتھے ابراہیم دے قدم لگے نہیں او دے سامنے دو نفل نہ پڑی آئی او تھے دو نفل حاجیاں نہ پڑھنے بین گئی میں پوچھیا پتھر آئے سارے تینوں چم دے نہیں ایدی وجہ کی ہے پتھر کھندہ جوئے گا سارے میں نتا چم دے نہیں کیونکہ میں نبی دے قدمانو چمیا آج دے خطبہ جمعت المبارک دے اندر اصل جڑا موضوع تک میں تنہوں لے کے جانا ہے وہ کعبے دی تعبیر ہے کہ یعنی کعبہ کیویں بنیا تے کنج بنیا اتھو تک تنہوں لے کے جانا ہے کیونکہ اللہ نے جدوں باب آدم علیہ السلام نو بناون واسطے فرشتیاں نہ مشورہ کیتا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً اللہ نے فرمایا کہ اے فرشتیوں میں زمین تے ایک اپنا نائب بنا لگا تسی کی مشورہ دے ہو
تو فرشتیاں نے عرض کی تھی یا اللہ جڑا تو نائب زمین تے بنائے گا ویفسدو جڑا زمین تے جا کے فساد کرے گا ویفسک الدماء ونحن نسبح بحمدک ونقدس لک، انہیں زمین تے جا کے خون ریزی کرنے، فساد کرنے، جھگڑے کرنے، تے جے تو اپنی تسبیح واسطے اپنے ذکر واسطے بنانے تے ونحن نسبح بحمدک ونقدس لک، تیریاں حمداں تے تسبیحاں تے اسی بھی بیان کرنے ہیں۔ اللہ نے فرمایا قال انی جاعلک للناس اماما، اللہ تعالیٰ نے فرمایا کہ میں جو جاننا ماں تسی نہیں جان دے، فرمایا قال انی جاعلک، میں جاننا ماں تسی نہیں ہو جان دے، انی عالم ما لا تعلمون، تسی ہو نہیں جان دے جو میں جاننا ماں۔ فرشتیاں نے المختصر کے مفسرین نے ایدے تفسیر دے اندر ایک جگہ تے جا کے لکھے آتے آپ فرما دے نے کہ اللہ رب العزت نے جدوں ایک گل کیتی تے فرمایا نہیں فرشتیوں میں زمین تے نائب بنانا ہے، تو اس وقت فرشتیاں نو خیال آیا کہ ہو سکتا ہے کہ مالک سڑے تو ناراض نہ ہو گیا ہوئے، اساں آکھیا کہ مالک نہ بنائی تے اللہ نے پھر بھی آدم نو بنا لیا تے پتہ نہیں رب سڑے تو ناراض نہ ہو گیا ہوئے۔ انہاں فرشتیاں نے کی کیتا کہ بیت المعمور ادا جا کے طواف کرنا شروع کر چھڑیا۔ اللہ نے فرمایا کہ فرشتیوں انج کیوں پہ کر دیو؟ عرض کی تے یا اللہ تاں پہ کرنے ہاں سانو اے خیال ہے کہ تسی ناراض ہوئے ہو تے ادا طواف کر کے تو انو راضی پہ کرنے ہاں۔ تائیں تے علماء فرماتے ہیں کہ اج بھی جڑا انو شک ہوئے کہ میرا رب میرے تو ناراض ہے تے او جاوے جا کے کعبے دا طواف کرے تو جڑا کعبے دا طواف کرے گا انشاءاللہ اللہ تعالیٰ اس بندے دے اتے راضی ہو جاوے گا، کیونکہ بیت المعمور جتھے اج زمین تے کعبہ موجود ہے ادھے بالکل اوپر والے حصے تے ایک فرشتیاں دا کعبہ ہے جنہوں بیت المعمور کیا جاتا ہے۔ زمین تے کعبۃ اللہ جڑے اسی انسان جدا طواف کرنے ہیں جڑا سانو نظر آندا ہے زمین تے او کعبہ ہے تے او دے بالکل اوپر والی سیمت عرش تے جا کے ایک کعبہ ہے جنوں بیت المعمور کیا جاندا جدا طواف فرشتے کر دے نے۔ اللہ رب العزت جدو عرش تو تجلی فرما دے نے اپنی رحمت دی تجلی ہوندی ہے تے پہلے بیت المعمور تے آندی ہے، ادھے تو بعد پھر آ کے تجلی کعبے تے بیت اللہ تے پہن دی ہے تے پھر جڑا ادھا طواف کر دینے تے پھر آہستہ آہستہ مسلمانہ تے ادھا تجلی پہن دی ہے۔ میں تفسیر دے اندر پڑھیا تفسیر ابن کثیر والی کا نے بڑی محبت دی گل لکھی تے آپ فرما دینے کہ جتھے اج کعبہ موجود ہے اس جگہ تے نہ زمین سی نہ ریت سی کچھ بھی نہ سی، اس زمین تے صرف پانی پانی سی۔ اللہ تعالیٰ نے اس زمین بنامن واسطے پانی نو حکم دیتا تے پانی نے جتھے اج کعبہ موجود ہے این اسے ہی جگہ تے اپنے آپ پانی دے وچوں بلبلے نکالے تے جاگ نکالی، اس جاگ نو ریت بنایا تے ریت دے وچوں مٹی بن گئی، اتھوں پھر زمین بھی بن گئی تے اتھے پھر کعبہ بنایا زمین تے اتے۔ علماء نے فرمایا کہ جتھے اج کعبہ موجود ہے پوری دنیا دا درمیان سینٹر بندا ہے، پوری دنیا دا درمیان جی میں انسان دے وجود دا درمیان والا حصہ او دی ناف بن دی ہے، اسی طرح اے پوری دنیا تے پوری زمین دا جڑا درمیان والا زمین دا حصہ ہے نا ایک کعبہ ہے، اس زمین دا درمیان دے بالکل اللہ نے بنایا، اللہ تعالیٰ نے اتھے اپنا گھر بنایا۔ کون ہے والی صلی اللہ علیہ وآلہ وسلم جی تو تشریف لے کے آئے نا تے ایسے کعبے والی جگہ دے اتھے آکے حالانکہ اتھے اللہ تعالیٰ نے سب تو پہلا کعبہ بنایا لیکن یہودیاں نے اتھے آکے کہنا شروع کر چھڑیا نا سب تو پہلا اللہ تعالیٰ نے زمین دے اتے بیت المقدس نو بنایا، بیت المقدس مسجد اقصی انو بنایا ہے، نہیں جی سب تو پہلا گر اووے سب تو پہلا اووے جدو انہوں نے اعتراض کیتا تے اللہ نے یار تے قرآن نازل کیتا۔ میرا دل کر دے میں قرآن پڑھا تو صرف محبت نہ سبحان اللہ فرما دیو، تھوڑی جنی ہور کوشش کرا جاتے اچھا درہ بولیا جا سبحان اللہ۔ اللہ کریم نے رشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم، اللہ کریم نے رشاد فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارک وہدی للعالمین۔
اللہ نے فرمایا آ جڑا کعبہ ہے سب تو پہلا گھر اے جڑا میں مکے دے اندر کعبہ بنایا ہے سب تو پہلا مکان ہے سب تو پہلا گھر کعبہ ہے بیت المقدس پہلا گھر نہیں اللہ نے فرمایا کعبہ پہلا مکان ہے اور اے سارے عالمین واسے ہدایت ہے سارے عالمین واسے ہدایت ہے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھنے والے ہوئی اللہ نے فرمایا آ جڑا مکہ ہے اے دے اندر جڑا کعبہ ہے اے مسلمانہ دا پہلا مکان ہے کون ہے دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے مکہ بکہ تو نکلے آئے بکہ دا مانی چوس لینا ہے میرے آقا نے فرمایا جدو کوئی مسلمان کعبے تے پہلی نظر ڈالدا ہے کعبہ دی زندگی دے پچھلے سارے گناہ چوس لیندا ہے گویا کہ انسان انج ہو گیا ہے جویں انہیں زندگی چ کدے گناہ کیتا ہی کوئی نہیں فرمایا مکہ بکہ تو نکلے تو بکہ دا منی چوس لینا میرے آقا نے فرمایا جڑا حاجی کعبے تے پہلی نظر ڈالتا ہے نا کعبہ دی زندگی دے پچھلے سارے گناہ چوس لیندہ او بندہ انج ہو جاندہ جی میں انہیں زندگی چ کدے گناہ کیتا ہی نہیں فرمایا آ پہلا گھر کعبہ ہے سب تو پہلا مکان اور اے عالمین واسطے ہدایت عالمین دی واسطے ہدایت بن گیا ہے گرامی قدر حضرات او کعبہ او دی تعبیر تک میں تنہوں لے کے جاؤں ابراہیم علیہ السلام ہن اتھے جو ڈیرے لگائے نا قبیلیاں دا رجام ہو گیا ابراہیم علیہ السلام جوان ہوئے او قبیلے والے نے آکے بی بی حاجرہ دے اگے عرض کی تھی اے بی بی جی توڑا پتر جوان ہے دے ساڑیاں بیٹیاں بھی جوان ہیں تو انج کرنا اسماعیل واسے ساڑی کسے بیٹی دا رشتہ لے لو حضرت اسماعیل علیہ السلام دی پہلی شادی ہوئی نکاح ہو گیا اسماعیل علیہ السلام نے شکار دا بہت شوق سے شکار کرن جاندے ہوندے سن اسماعیل علیہ السلام ایک دن شکار کرن گئے تو ادھر بڑا عرصہ ہو گیا پتر نو ابراہیم علیہ السلام نو پتر نو ملے پتر دی یاد نے تڑپایا نہ سکر نے تڑپایا تے خیال کیتا جا کے پتر نو نہ مل کے آؤں تے بی بی حاجرہ نے تو انہوں سنیا جنہ نے دوستہ نے کہ بی بی حاجرہ بڑیاں سخت قیدن لگائیاں سن بی بی حاجرہ نے بڑے سخت قانون لائے سن مالک نے بھی فرمایا جی میں سارا کہن دیئے سارا دے قانون منی جاؤ بی بی سارا نے بڑی سخت قانون لگائے بی بی سارا نو کہہ دینے میں اپنے پتر اسماعیل نو ملن جانا تے میں ٹور چلنا تے بی بی سائرہ بول کے آخر دیاں ابراہیم جاؤ لیکن سواری تے سوار رہنا نیچے نہیں اترنا رات نہیں رہنا اس سے ملے جاؤ تے اس سے دن مل کے واپس آ جاؤ اللہ دے نبی ابراہیم علیہ السلام اپنے پتر اسماعیل نو ملن واسے جا رہے ابراہیم علیہ السلام سواری تے سوار نہیں ٹورے ٹورے سواری تے اپنے پتر دے بوکھے تے آ گئی آکے دروازے نو دستک دیتی ہے ایک عورت نے دروازہ کھولے آئے ابراہیم علیہ السلام اس عورت نو پوچھ دے نہیں تیرا شوہر کتھے وے کہندی ہے میرا شوہر شکار کرن گیا ہے فرمایا تیرے شوہر دا نام کی ہے کہندی ہے میرے شوہر دا نام اسماعیل ہے ابراہیم علیہ السلام فرما دینے کردہ نظام کیمیں دا پیا چل دائے اس عورت نے نہ شکری کرنی شروع کر دیتی ہے ایک ویلے دی روٹی مل دی ہے دوسرے ویلے دی نہیں مل دی ایک ویلے دا نظام چلتا دوسرے ویلے دا نہیں چل دائی کہندی ہے اے ابراہیم میرا شوہر شکار کرن گیا ہے کسے ویلے گوشت مل جاندہ کسے ویلے نہیں مل دائی ابراہیم علیہ السلام نے ادھے نال چاندے گلہ کی تیاں نہیں جاندیاں کہندے نہیں میرا سلام اسماعیل نو دینائی نالے اسماعیل نو میرا پیغام دینائی کہ تیرے گھر دی چوکھڑ دہلید نبیاں والی نہیں اپنے بوہے دی دہلید بدل دئی ابراہیم علیہ السلام پیغام دے کے چلے گئی حضرت اسماعیل جی تو گھرے آئے نہیں آکے کی ویخ دے نہیں
گھر وچ بڑا ہی نور ہے، گھر وچ بڑی عجیب رونق لگی ہے۔ فرماندے نے ساڈے ویڑے کون آیا سی؟ آپ دی بیوی بول کے آخدی ہے انج انج ایک بزرگ آیا سی۔ فرمایا کیڑیاں گلاں کر کے گیا ہے؟ آپ دی بیوی نے ساری گل سنائی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دا سلام بھی دیتا ہے، دہلیز والی گل بھی سنائی ہے۔ حضرت اسماعیل علیہ السلام کہندے نہیں او میرا بابا ابراہیم سی، مینوں پیغام دے کے گئے نہیں، تو نہ سامنے نہ شکری کیتی ہے، صابر شاکر نہیں رہی، اللہ دا شکر نہیں ادا کیتا، انہاں مینوں حکم دیتا ہے کہ میں تینوں چھوڑ دیواں، اپنی بیوی نو طلاق دے دیتی ہے۔ جڑے بلے وقت گزردا رہا اسماعیل علیہ السلام نے دوسری شادی کیتی ہے۔ ادھروں ابراہیم کافی عرصے بعد آئے نے، آکے اپنے پتر اسماعیل دا دروازہ کھٹکھٹایا ہے۔ آدھی بہت اسماعیل دی بیوی نے دروازہ کھولے آئے، کہندی ہے اے بابا جی بڑی دوروں لگدا تھکے آئے ہو، سواری تو نیچے آ جاؤ، آؤ کچھ کھا پی لوئی۔ ابراہیم فرماندے نے تیے میں زمین تے نہیں آنا، کہندی ہے بابا جی تسی پتھر دے آ جاؤ میں تو اڈا سر دو دنی۔ آپ نے فرمایا تیے سب تو پہلے منو اے دس تو اڈے کردہ نظام کیمیں پیا چلدا ہے؟ اور عورت نے عرض کی تھی اے بابا جی کردہ نظام بڑا سونا پیا چلدا ہے، اس وحدہ لا شریک کامن واسے گوشت بھی دیندہ اناج بھی دیندہ ہے، او دا جنہ شکر ادا کریے انہا تھوڑا ہے۔ میرے شوہر شکارت گئے نے، میں کہنیاں انہا دے آمد تک ایتھے ٹھہر جاؤ، جی دویان کے کھانا بنا کے توانو بھی کھواں گے اسی بھی کھواں گے۔ ابراہیم علیہ السلام نے عورت دا شکر ویکھیا صبر ویکھیا، کہندے نے اسماعیل نو میرا پیغام دینا نالے میرا سلام کہنا، اے تیرے بوہے دی دہلیز بڑی چنگی ہے، انہوں تبدیل نہ فرمائی۔ دنیا والے اس گل دے وچوں توانوں تے مینوں اے سبق ملدا ہے، جڑا صبر شکر نہیں کردا او دیاں موجودہ نعمتاں وی چلیاں جاندیاں نے، جڑا اللہ دا شکر کردا ہے فرمایا لئن شکرتم لازیدنکم، فرمایا شکر تو کری جا نعمتاں رب دئی جائے گا۔ بلی عزت نبی نے فرمایا کہ اس عورت نے شکر نے کیتا تو پہلی نو تبدیل کر دیو، ادھر وعدے دی چوکھٹ ایک گھر دی چوکھٹ نہیں صحیح۔ اسماعیل علیہ السلام نے آکھا میرے بابا میں نو پیغام دے کے گئے نے تو انہاں سامنے نہ شکری کیتی ہے، تے نبیاں آپ نے کدے نہ شکری کیتی بے صبری نہیں کیتی، تے انہاں دے نال رہن والا اس طرح دا کیویں ہو سکدا ہے؟ ابراہیم علیہ السلام دے پیغام تے پہلی بیوی نے چھوڑیا، دوسری نال شادی کیتی نہ جدو دوبارہ آئے تے بیوی نے پوچھیا کردہ نظام کیویں پیا چلدا ہے؟ بول کے آکھ دیا بابا جی بڑا ہی سونا کردہ نظام پیا چلدا ہے، اس مالک دا جنہ شکر دا کریے انہاں تھوڑا ہے، او دی خدمت او دی مہمان نوازی او دا شکر کرنا ویکھ کے پسند آیا تے فرمایا میرے اسماعیل نو پیغام دیں اس گھر دی دہلیز نو بدلے نہ ہے، بڑی چنگی دہلیز۔ اوتھے میں کملی والے آقا دی ایک حدیث مبارکہ پڑھی، سرکار نے فرمایا، سرکار صحابہ نے جدو اے واز فرما رہے سن تو میرے آقا نے فرمایا صحابہ ابراہیم علیہ السلام نے ایک گل ہور پوچھی سی، اس عورت نو کہ دس گھر وچ کوئی چیز موجود ہے وے؟ تے اس عورت نے بول کے آکھیا جی حضور ساڈے گھر وچ پانی بھی پین وافر مقدار چ تے گوشت بھی گھر وچ موجود ہے۔ تے ابراہیم علیہ السلام نے اوتھے ہاتھ اٹھائے تے عرض کی تے یا اللہ انہاں دے پانی تے گوشت دے وچ برکتاں پا۔ میرے آقا نے فرمایا جے کدے او عورت کہندی حضور ساڈے گھر وچ اناج بھی بڑا ہے، تو حضرت ابراہیم دی دعا دا صدقہ انہاں دا اناج بھی نسی مکنا تے گوشت دے اندر بھی مزید برکتاں پہ جانیاں۔
تے شکر کیتا تے جڑا نہ شکری کردا صبر نہیں کردا اودیاں نعمتاں چھین دتیاں جاندیاں تے جڑا صبر کردا اللہ فرمایا لا ان شکرتم لازیدنکم جڑا چاہندا نا میری نعمتاں میرے مال میرے کاروبار چ رزق چ برکتاں ہو جان زیادہ ہو جاوے میرے کو نعمتاں زیادہ اللہ دیاں آ جان او دا اکو ہی کلیہ قرآن نے دسیا تے نبی دے فرمان نے دسیا شکر تو کری جا تو شکر کرنا نہ چھڑی ادھروں نعمتاں ہونیاں نہیں مکن گیا جنہ شکر ادا کریں گا او دئی جاوے گا آج کل انج دا شکر نہیں کہ زبان تے شکر تے نالے نالی اس سے ویلے نہ شکری دی گل کر دینی نا جو شکر کرنا ہے تے اندروں بھی شکر دا اظہار کرنا ہے جو مالک دے وے جتھے رکھے جی میں رکھے دا شکر ادا کرو گرامی قدر حضرات حضرت اسماعیل علیہ السلام نے آپ دی بیوی نے شکر کیتا ابراہیم علیہ السلام نے بڑا چنگا لگا کہ میری نوح نے تے اسماعیل دی بیوی نے شکر کیتا انہاں واسطے دعا کیتی حدیث پاک دے اندر آندا ہے میرے آقا نے فرمایا ہن او جڑے مکے دے اندر لوگ رہندے نے نا او اج بھی پانی تے گوشت گزارا کرن تے بڑا سونا نظام چلدا ہے لیکن عام بندہ نہیں کر سکدا کیوں کیونکہ انہوں نے نبی دی دعا ملی ہوئی ہے نبی دی دعا دا صدقہ ابراہیم نے آکھیا اللہ اور برکتاں پاوے تہاڈا اے تے گزارا ہوندا ہی رہے تہاڈا گزارا گرامی قدر حضرات وقت گزریا اللہ رب العزت نے حکم دیتا اے ابراہیم جی یا اللہ انج کرو ہن میری عبادت واسطے کعبہ بناؤ میری عبادت واسطے کعبہ دی تعمیر کرو ابراہیم علیہ السلام ٹرے اپنے پتر اسماعیل دے کول آئے تے آکے آکھیا بیٹا جی بابا جان مینوں اللہ والوں ایک حکم ملیا ہے بابا جی کی حکم ملیا ہے ابراہیم علیہ السلام آکھدے نے پترا رب والوں حکم اے ملیا ہے کہ انج کرو میری عبادت واسطے میرا گھر کعبہ تعمیر کرو تے پترا تیرا کی ارادہ ہے عرض کیتی بابا اگے بھی نہیں پیچھے ہٹے تے ہن بھی تواڈے نال تیار ہاں آؤ نہ گھر کعبہ بنائیے ابراہیم علیہ السلام نے عرض کیتی یا اللہ کعبہ کتھے بنانا ہے کڈا بنانا ہے او دی لمبائی چوڑائی کڈی ہوئے اتھے ہن 3 طرح دی روایت مل دی ایک روایت دے اندر ہے کہ زمین تو سپ رونما ہویا تے انہیں نکل کے نہ اپنے پیٹ دے نال جی میں چل دا تے نشان پہ جاندے نا تے انہیں نشان لگا کے دیتا کہ اتنے حصے تے کعبہ بنا ایک دے اندر ہے کہ حضرت جبریل امین علیہ السلام آئے تے آکے انہوں نے نشان لگا کے دیتی دسیا وہ جڑیاں پرانیاں بنیادہ سن کیونکہ سب تو پہلا کعبہ بنایا سی فرشتیاں نے دوسری مرتبہ کعبہ بنایا سی آدم علیہ السلام نے تیسری مرتبہ کعبہ بنایا سی حضرت ابراہیم تے اسماعیل علیہ السلام نے چوتھی مرتبہ کعبہ بنایا سی قریش والیاں نے پنجویں مرتبہ کعبہ بنایا سی حضرت عبداللہ بن زبیر نے تے چھٹی مرتبہ کعبہ بنایا سی حجاج بن یوسف نے تے 7ویں مرتبہ جڑا کعبہ ہون شکل وچ جڑا موجود ہے ایک کعبہ بنایا سی سلطنت عثمانیہ دے اندر 7 مرتبہ تقریباً کعبہ تعمیر ہویا باب آدم علیہ السلام دی جڑا انہاں کعبہ بنایا سی نا وہ نشان ظاہر ہو گئے وہ کعبہ در اصل ختم کی میں ہویا اے بھی تھوڑی جنی وضاحت سماعت فرماؤ جدو آدم علیہ السلام نے کعبہ بنا لیا وقت گزرتا رہا نوح علیہ السلام دا وقت آیا تے آپ دی قوم تے جدو پانی دا سیلاب دا عذاب آیا سی نا تے آدم علیہ السلام جدو کعبہ بنایا سی تے کیونکہ آدم علیہ السلام دا زمین تے آکے دل نسی لگدا کتاب دے اندر لکھے آئے جدو زمین تے آئے نا تے قد بڑا لمبا سی تے فرشتے جدو اللہ دی عبادت کردے سن تے کناں دے وچ فرشتیاں دی آواز پیندی ہوندی سی وقت گزرتا رہا دنیا دے اندر جدو دنیا دے معاملات ویکھے نا تے دنیا چ آ کے دل نہ لگا تے آہستہ آہستہ آواز بھی آنا بند ہو گئی عرض کیتے یا اللہ تیرا نبیاں تا دل نہیں لگدا تے کوئی عبادت دا ذریعہ ہی بنا دے ادو پھر جبریل امین علیہ السلام نے آ کے کعبہ بنوایا تے اودی چھت دے اتے جنت دے وچوں ایک نورانی چھت اور دوسری دے اندر یاقوت دی چھت آ کے کعبے دے اتے رکھی گئی جدو سیلاب آیا طوفان نوح آیا چھت اٹھا دیتی گئی تے او پانی دے اندر او مٹی دے اندر او کعبہ مکس ہو گیا پتہ نہیں چلتا کہ کعبہ کتھے دے جبریل امین علیہ السلام نے آ کے نا او نشان دائی دیتی تے انج کرو تھلیوں او نیاں دوبارہ نکل آئیں تیسری روایت دے اندر ہے کہ اللہ تعالیٰ نے ایک بادل دا ٹکڑا بھیجیا بادل دے ٹکڑے نے جتھے آ کے سایہ کیتا جتنی مقدار جتنے حصے تے سایہ کیتا اللہ نے فرمایا کہ اے ابراہیم جتنا ایدہ سایہ باندھا ہے اتھے تھے کعبہ بناؤ لیکن واللہ عالم 3 طرح دی روایت مل دی گرامی قدر حضرات انہوں کعبہ بنان لگے نا پیو تے پتر دو میں نبی آئے کعبہ بنان لگے اللہ نے انہوں دا کعبہ بنانا ایڈا چنگا لگا اللہ نے اس انداز نو قرآن بنایا تو سی ٹھل دو سبحان اللہ دی میں رب دا قرآن پڑھ کے آغاز کرا بھائی
انج نہ کرو ودی نو ستے خیرہ ہوندیاں اچھا ہاتھ چوک کے بولو سبحان اللہ ماشاءاللہ عید دا جو تیسرا دن ہے تے 2 دن تساں قربانیاں کیتیاں بھی نے تے قربانی دا گوشت کھادا بھی ہے تے ماشاءاللہ صحیح ہون لنگر کھا کے آئے ہو اے نہیں تسی کہہ سکدے کہ ہون طاقت نہیں یا نہ تے جنہاں نے اے ماشاءاللہ قربانی دا گوشت کھادا ہویا او تے اظہار کرو تو اچھا بولو سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ دے نبی ابراہیم دے اسماعیل دو میں باپ دے نبی نہیں اللہ دا گھر کعبہ تعمیر کر دیوارہ بلند پہ کر دے نہیں اللہ نے فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ اللہ نے فرمایا کیا تسا نہیں ویکھے آئی جد ابراہیم دے اسماعیل دو میں باپ دے پتر دو میں نبی میرے کردیاں بنیادہ دیوارہ بنا رہے اچھیاں پہ کر دے نہیں او دیواراں پہ بنا رہے ابراہیم مستری بنے نہیں اسماعیل پیچھے مزدور بنے نہیں پتھر پہ پکڑاں دے نے غارہ پہ پکڑاں دے نہیں اسماعیل پکڑائی جاندے نہیں اسماعیل پکڑا رہے ابراہیم رکھی جا رہے کعبے دی تعمیر کر دے جا رہے کعبہ تیار ہندہ جا رہے آئی گرامی قدر حضرات جو کعبے دی تعمیر ہو رہی جڑے بلے کعبہ تعمیر ہو رہے آئی تے چھوٹیاں دیوانہ دے بن گئی آنئی اچھیاں دیوارہ بنا دیواری آگئی پنجابی زبان چی آکھاں تے گودی لوڑ پہ گئی ابراہیم علیہ السلام نے اپنے پتر اسماعیل نے آکھے آئی اسماعیل پتر آئی انجی کر کوئی پتھر لے کے آئی جدہ یوتے کھڑا ہو کہ میں دیوارہ اچھیاں کر کے بنا لمائی اسماعیل علیہ السلام پتھر لے کے آئی ابراہیم اسا پتھر دے سوار ہو گئی کتاب دے اندر لکھے آئی جے ابراہیم دا ارادہ یوندے میں اچھا جانا ہے پتھر نو کہن دی لوڑ نہیں ہوندی پتھر یا پہ اچھا ہو جاندہ ہے جے ابراہیم دا دل کر دے میں اگے جانا ہے تے پتھر یا پہ اگے ٹورے بندہ ہے جے ابراہیم دا دل کر دے پیچھے جانا ہے پتھر نبی دا خیال سمجھ لیندہ ہے عشق دا جملہ دے لگا ماں جے پتھر نبی دے دل دا حال جاندہ ہے مننا پوے گا او کملی والا امتیاں دے حال بھی جاندہ او کملی والا پھر امتیاں دے حال بھی جاندہ ہے جڑا ابراہیم دا بھی امام ہے گرامی قدر حضرات بجو رکھے آ جائی اگے بچھے اور پتھر دے بے گئی او پتھر گودا کام بیا کردہ ہے جڑے لوگ عمرہ کر کے آئے ہوئی تو سا ویکھیاں او سا پتھر دے ہوتے اللہ دے نبی ابراہیم علیہ السلام دے قدمہ دے نشان نہیں پتھر نرم ہو گیا موم ہو گیا پگل گیا آئے ویچے ابراہیم دے قدمہ دے نشان لگے ہوئے نہیں او نشان میں بھی ویکھے آیا آئی میں اس پتھر نو سوال کیتا آئی پتھر آئے تھے لوگ آکے تیرے کھول نفل پڑھ دے نہیں اللہ دے قرآن دسے آئی وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلَّى فرمایا مقام ابراہیم مصلے دی جگہ بنا دے آئی انی دیر تک عمرہ قبول نہیں جنی دیر تک جتھے ابراہیم دے قدم لگے نہیں او دے سامنے 2 نفل نہ پڑی آئی او تھے 2 نفل حاجیاں نہ پڑھنے پہن گئی میں پوچھیا پتھر آئے سارے تینوں چم دے نہیں ایدی وجہ کی ہے پتھر کھندہ جوئے گا سارے میں نو دا چم دے نہیں کیونکہ میں نبی دے قدمانو چمیا زندہ جنہوں سمجھ آئیو خوش ہو کہ ذرا کیا دو سبحان اللہ او پتھر جتھے قدم لگے نا اللہ دے نبی دے
نبی پاک دی دور حیات دے اندر پتہ نہیں چل دیا کعبے دیاں چار نکرانے کڑی نکر چ کتھے رکھ کے مصلی تے نماز پڑھانی ہے، امامت کدھر کرانی ہے۔ اللہ نے قرآن دے اندر فرمایا وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى، فرمایا جتھے ابراہیم دے قدماں والا پتھر ہے نا انہوں ہی مصلی دے جگہ بنا دے۔ انی دیر تک عمرہ نہیں ہوئے گا جنی دیر تک اتھے 2 نفل نہیں پڑھنے بہن گے۔ میں بھی الحمدللہ پڑھ کے آیا تو اور بھی جڑے حج گئے انہوں نے پوچھ کے دیکھو طواف پورا ہوندہ 7 چکر ہوندے نے، پہلے 2 نفل پڑھو گے تو پھر صفحہ مروہ دی صحیح کرن جانا پہے گا۔ اتھے نبی دے قدم لگ گئے، انہوں میں ویکھیا سارے بڑے لوگ روکت نے، لیکن انہوں عاشق لوگ چوم دینا کیوں؟ کیونکہ انہیں نبی دے قدمانوں چومے ہیں۔ آج بھی انہوں دے نبیاں دے حضرت ابراہیم دے قدمہ دے نشان اتھے نظر آؤندے نے شیشے چو ویکھیے۔ گرامی قدر حضرات اسے گو دے اتھے روکے نا چکر پہ لگان دے نا۔ ہن جدو تو ساں ویکھیا نا مستری مکان بنا لیندے نا، میں تنوں اپنی زبان چ سان کر کے سمجھا رہا ہوں۔ وہ پتھر دے کولو گو دا کام لے لیا، جدو مکمل تیاری ہو جاندی نا تے مستری اپنے مزدور نو کہندا تو آزار تو کٹھے کر سامان سمیٹ تے میں ذرا چکر لگا کے ویکھنا کوئی سوراخ تے نہیں رہ گیا، کوئی جگہ تے نہیں رہ گئی۔ انجی بلا تشبیہ عرض کرن لگا اللہ دے نبی ابراہیم علیہ السلام اپنے پتر اسماعیل نو مخاطب ہو کے آنکھ دے نہیں، اے اسماعیل جلدی کر سامان سمیٹ لے، میں کعبے دا چکر لگا کے بیخ لمائی کوئی سوراخ دیوار پہ نہیں رہ گئی۔ اسماعیل علیہ السلام سامان پہ سمیٹ دے نہیں، ابراہیم علیہ السلام سوارے ہو کے او دے 7 چکر لگائے نہیں۔ اللہ نو ایڈی ادا چنگی تے سونی لگی ہے، اللہ نے قیامت تک دے حاجیاں واسطے 7 چکر رکھے نہیں۔ جے انج کر کے آکھاں اللہ فرمایا ہوئے گا ابراہیم منو تیرے چکر ایڈے چنگے لگے نہیں، قیامت تک دے حاجیاں نو اینا چکرہ سے نفع دے ماں منو ابراہیم دا رب کون رکھے۔ آج اتھے پھر سارے حاجی جا کے چکر لگان دینا کیوں؟ چکر ابراہیم لاغ گئے ہوئے، اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام چکر لگا گئے۔ اتھے جا کے دعا کیتی ہیں، ان دعا پتا کی کیتی؟ یا اللہ اسا تیرا گھر کعبہ بنا لے آئے۔ پھر پڑھئے قرآن انج نہ کرو ڈنڈی نہ مارو اچھا بولو سبحان اللہ۔ چلو ایک اور عشق دا جملہ دینا پھر انشاءاللہ امید ہے تو سے بولو گے۔ لنگر جدو ہون تو کھا کے آئے ہو نا عید دا تے جڑے دوست باپ میں فرقہ واریت دی گل نہیں کرنے لگا تو آڈے ایمان نو تازہ کرنے واسطے گل کرنے لگا۔ جڑا کہندے نا کہ میں یار بھی نہیں کھاندا بار بھی نہیں کھاندا، اللہ فرماندا پورا سال ماں کھا آلن دے عید دے آڑے، جدو عید دا پہلا دن چاند دی 10ویں ہوگی میں تینوں حسین دی 10ویں بھی کھواواں گا، چاند دی 11ویں ہوئے گی تو میں عید دا دوسرے دن تینوں گوشت دی 11ویں بھی کھواواں گا، جدو عید دا تیسرا دن ہوئے گا تو چاند دی 12ویں ہوئے گی میں تینوں محمد میلاد دی 12ویں بھی کھوا دیواں گا۔ تے ہون جڑا حضرت ابراہیم علیہ السلام دی سنت دا صدقہ انہاں دی وجہ تو آج قربانی کرنے ہیں، لنگر کھا کے آئے نا تے گھج کے بولے سبحان اللہ انہاں دے واسطے۔ حجے بھی تو سارے ہیں سبحان اللہ نہیں آکی میرے واسطے نہیں کسی اور واسطے نہیں، فقط اللہ دا نام بلند کرنا ہے تے گونج پا کے ٹل لا کے آکو سبحان اللہ۔ میں آج تانوں تاں زیادہ پہ کہنا آگے پیچھے میں بھی چپ کر کے گزارا کر لینا کہ چلو ٹھیک ہے جی میں مرضی سبحان اللہ کو خیر ہے، ہوں تو نہیں میں چپ کرنا ہوں تو سارے رج کے لنگر کھاتا ہے تے گو جمع بھی کر کے آئے آتے انج کرن مسکرا کے خوش ہو کے اللہ دے ذکر دے اندر لطف لے کے مزہ لے کے اللہ نو کہو سبحان اللہ۔ ہو سکتا ہے کسی دے منہ نکلے سبحان اللہ مالک نو پسند آ جاوے تے ساڈا ساریاں دا بیڑا پار ہو جاوے۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے جڑے ویلے کعبہ بنا لے آئے، کعبہ بنا کے دعا کی تھی ابراہیم تے اسماعیل نہیں، وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ نبی نے کعبہ بنا لیا تے نہیں آکھیا ان کعبہ بنا لیا خیر ہے نا تو انہوں تے میں نو سبق دیتا جدو کوئی نیکی دا کام کرو آکڑے آجے نہ غرور نہ کرے آجے تکبر نہ کرے آجے عرض کرے آجے مالکہ
محنت اساں کیتی ہے قبول تو فرما لے تے انہاں بھی آکھیا یا اللہ اسی کعبہ بنا لیا تیرا گھر تے ہن تو ساڈی یہ کعبہ محنت اپنی بارگاہ قبول فرما لے قبول فرما لے اتھے نبی نے دعاواں بے شمار کیتیاں یا اللہ اتھوں دے رحمن والنواز سے پھل دا رزق دا بندوبست فرما من الثمرات پھلاں دا رزق پیش فرما جاؤ جڑے عمرہ کر کے انہوں نے پوچھ کے دیکھو کعبے دے اندر کوئی باغ نہیں کوئی پھل فروٹ دا کوئی باغ نہیں کیونکہ وہ بستی ہے جدیاں پہاڑاں والی تسی جا کے ویکھ لو وہ ساڈے پاکستان پوری دنیا دے مختلف علاقے پھر کے ویکھ لو وہ ساڈے پاکستان دے سرگودے دے اندر مالٹا بڑا مشہور ہے لیکن جتھے مالٹا لگدا ہے سرگودے دے اندر جا کے ویکھ لو بغیر موسم تو اوتھے تانوں تازہ پھل نہیں ملے گا ٹر جاؤ کعبے دے اندر جا کے ویکھو نبی دی دعا دا صدقہ جیڑے مرضی موسم میں جاؤ جدوں مرضی جاؤ جیڑا پھل کھامنو جی کرے جا کے مارکیٹ چو تازہ تے چنگا تے سونا پھل تانوں مل جاوے گا کیونکہ اتھے نبی دی دعا یا اللہ اتھوں دے رحمن والے یا نو پھلاں دا رزق عطا فرما پھلاں دا رزق عطا فرما اللہ تعالیٰ نے پھر اتھوں دے رہن والے نو پھلاں دا رزق عطا فرمایا ہن اتھے ایک ہور نبی پاک دے واسطے دعا کیتی گئی انج کر کے آکھاں کہ حضرت آدم علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام نے ہاتھ اٹھا لے تو نال اپنے پتر نو بھی کیا گا ہاتھ اٹھا دے سامنے کعبہ ہے تے ہن اسی جدو کوئی کام کریے نا یا کوئی مزدوری کرے نا تو وہ مزدوری واسطے اجرت مانگدا ہے کہندا میں نے مزدوری دو تے میرے استاد گرامی تھے بول کے آکھدے نے انج کہہ لو کہ ابراہیم علیہ السلام تے اسماعیل نے کعبہ بنا کے نا تے رب دے کولو ایک مزدوری اجرت منگی ہے پڑھا قرآن جا سبحان اللہ فرماؤ تے بھائی سارے ہاتھ چک کے بولو گے سبحان اللہ پھر ہی میں پڑھنا بھائی پچھلے بھی نہیں میں بول دے جڑا ہاتھ نہیں چکتا نال دا سہارا کراوے تو او دا ہاتھ قرآن واسطے کھڑا کر کے بولو سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انکا انت العزیز الحکیم انجی خیلو ابراہیم علیہ السلام نہیں کعبے دے سامنے کھڑے ہو کے تیرے میرے کملی والے آقا دا میلاد پڑھے آئے عرض کی تھی ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک یا اللہ اتھے اپنا یو رسول بیج دیں اتھے اپنا او رسول بیج دیں جدا وعدہ ساڑے کولو لے آئی جدا وعدہ ساڑے کولو لے آئی اتھے آکے لوگانو آیتاں بھی سنا ویں لوگانو پاک بھی کر دے ویں میرے کملی والے آقا نے فرمایا ہے امام بغوی نے سگل نقل فرمایا ہے کملی والے آقا نے فرمایا صحابہ میں ابراہیم دی دعا عیسیٰ علیہ السلام دی بشارت تے میں اپنی ماں دا یو خواب جڑا میری ماں نے بکھیا سی تے جدو میری آمد ہوئی ہے میری آمد دی وجہ تو ملک شام دے محلات روشن ہو گئے زندہ باد اندرہ خوش ہو کے بولا جو سبحان اللہ ابراہیم نے اتھے پتہ کی منگیا یا اللہ میں نے اپنا رسول دے دے ساڑھی نسل تے اس مکے اپنا او رسول پیج دے کیڑا جدہ وعدہ لے ساڑھے کلو کیونکہ اللہ نے سارے نبیوں نے کہہ کے بھیجیا سی جدوں میرا کملی والا آ جائے گا نا میرا یار آ جائے گا جس نبی دی شریعت ہوئی جڑے نبی دے ہوندیاں اگر او آ گئے تے اپنی شریعتاں چھڑ کے میرے کملی والے دے نالے لگ جانا ہے ایک قرآن دے اندر وعدہ موجود ہے اللہ نے فرمایا جدو آئے گا نا تو اسی دے نال پھر او دی مدد بھی کرنی گرامی قدر حضرات انہاں دعا کی یا اللہ اور کچھ نہیں چاہیے تیرا محبوب چاہیے تیرا محبوب چاہیے میں پوری تقریر سے شعر نہیں پڑھیا ہوں آنکھوں تے پڑھی داواں میں وہ دا دل کرن دیا سی کہ چوکھے تو چوکھا قرآن پڑھا تے گل جلدی آسان کر کے اپنے ناقص علم دے مطابق سمجھا دے ماں میں جلدی نہ پڑھ کے اگلی بھی ایک گل سنوانی ہے تو میں اجازت پھر چاہنی ہے تو میں جلدی نہ پڑھ دینا جیدہ دل کریں بے نا پھر رل جایا جے تے حضرت ابراہیم علیہ السلام کملی والے آقا نو منگ دیاں کہندے اون گئی یاد تھے
والیا یاد تیری دا مدیوا والیا یاد تیری دا مدیوا والیا ہن آوی جا واللیل زلفاں والیا آوی جا واللیل زلفاں تواڈے آواز مارن چ دیر لگ سکدی ہے کملی والے دے کرم کرن چ دیر نہیں لگدی اچھی آواز نہ لکھے آجے آوی جا واللیل زلفاں آوی جا واللیل آوی جا واللیل ناچر لاوی جان تیرے تاوری تو جان ایمان دلے دائے تجھ بن میں کس کاری آوی جا واللیل زلفاں آوی جا زلفاں والیا لو جی جلدی جلدی نہ آخری گل کرا وقت پورا ہو گیا تو میں تقریر ختم کرا اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے کعبہ بنا لیا کعبے دی تعمیر ہو گئی ابراہیم علیہ السلام اپنے گھر دے اندر موجود نے بی بی حاجرہ دے بچوں صرف اسماعیل علیہ السلام نے بی بی سائرہ دے بچوں جے کوئی اولاد نہیں ابراہیم علیہ السلام بھی بڑھے ہو گئے تے بی بی سائرہ بھی بڑھی ہو گئی قرآن نے دسیا بیٹھے نے دروازے تے دستوں کوئی پوچھیا کون چند مہمان آئے جبریل امین علیہ السلام اسرافیل علیہ السلام اور بھی کافی زیادہ فرشتے نال آئے انسانی شکل دے اندر ابراہیم علیہ السلام بہت ہی مہمان نواز ایک روایت دے اندر تے اتھو تو کبھی میں پڑھیا کہ ابراہیم علیہ السلام اس دن کافی دنہ تو کھانا نہیں کھادا خیالے ہوندہ کہ یا اللہ کھانا او دو کھاما گا جدو کوئی مہمان لبے گا انہی دیر تک کھانا نہیں کھاما گا جنہیں دیر تک کسے مہمان نال بیٹھ کے نہ کھا لوں ابراہیم علیہ السلام اس انتظار چنے غالباً 2 یا 3 4 دن گزر کے نہ مہمان نہیں آئے فرشتے نے آئے تو ابراہیم علیہ السلام نے رب دا شکر کیتا یا اللہ کوئی تے آیا نا میرے بوہے تو کوئی تے مہمان آیا نا اتھے ہوں میں ایک پیغام دینا چاہ رہے ہیں اور نبی انہی دیر تک روٹی نہیں کھاندا جنہیں دیر تک مہمان نہ آ جاوے اج امتی دے بوہے تے کوئی مہمان آ جاوے نا تے متھے تے وٹ پہنے مہمان آ گئے انج کر کے کہہ لو کہ بزرگاں دی زبان چ بول کے آکھاں اسی جنج دیاں حرکتاں کرنے ہیں نا ساڑا دل ہی نہیں کردا کہ ساڑے کول اللہ دی رحمت آوے مہمان اللہ دی رحمت بن کے آندے بس تسی میرے اشارے نو یقیناً سمجھ گئے ہو گے ابراہیم علیہ السلام نے ویکھیا ہور کچھ نہیں کر دے اندر نہ بچڑا چھوٹا جنہ گاں دا بچہ انہوں پکڑے جلدی نہ ذبح کیتا گوشت بنایا پکایا تو پکا کے سامنے رکھیا تو فرما دینا چلو کھاؤ تو کھاون لگے فرمایا اے اجرت ایک دینی پوے گی او فرشتے انسانی شکل دے وچے بول کے آکھا دینے کی اجرت ہے بول کے آکھا دینے کھانا کھاون تو پہلا کہنا پوے گا بسم اللہ الرحمن الرحیم اللہ دا نام لے کے شروع کرنا پوے گا فرشتے بڑی راضی ہوئے کہ تسی ایڈا اچھا انتظام ایڈے سونے تسی اجرت لین دے ہو گرامی قدر حضرات ان ابراہیم فرما دینے کھاؤ تو فرشتے کھان دے ہی نہیں ابراہیم پریشان ہوئے میں روایت دے اندر پڑھیا تھوڑا جنہ خیال اے آیا اس وقت دے اندر لوکاں دی یہ ریت سی ایک رواج ایسی کہ جیڑا کسی دا دشمن ہوندہ سی نا اگر وہ کسی دے کارے بچ چل کے آ بھی جاندہ ہے نا کھانا سامنے بھی پیا ہوندہ دشمن دے کار دا کھانا نہ سی کھاندہ اگر کھانا کھا لیندہ سی تے انہوں حلال کرنا پہ جاندہ وہ کھانا نہیں کھاندہ ابراہیم انہوں دلوں پریشان نے پتہ نہیں کون ہے کتھوں آئے نے کھانا نہیں کھاندے گئے ابراہیم فرما دینے کھانا کھاؤ تو آڈے واسطے بنایا ہے جدو بابا اسرار کی تنا تا ابراہیم علیہ السلام نے فرشتے بول کے آکا دینا ابراہیم پریشان نہ وہ اسی کے تو ہورو نہیں آئے اسی اللہ دی طرف آیا تو جو 2 کام کرنا آیا ایک تو انہوں مبارک خوشخبری دینا آیا ایک جان دیا سی اللہ دا ایک عذاب لے کے چلے ہیں
سب تو پہلی گل اے وے کہ اسی حضرت لوط علیہ السلام دی قوم تے عذاب لے کے چلے ہاں. انہاں دی قوم نو اللہ نے بڑا ہی منع کیتا ہے. او مرد دے نال بدکاری کردا ہے, او نہیں باز ہوندے. اسی دسن آیا لوط علیہ السلام نو کہ تسی اس بستی چوں نکل جاؤ. اسی اس بستی نو پکڑ کے نہ تے اتوں جا کے الٹان لگیاں تے پتھراں دی بارش کر کے انہوں عذاب دین لگے ہیں. تو جاندیاں رب دا حکم سی پہلے تواڈے کو لوکے جاؤ تو تانوں اے مبارک دین آیا ماں. ہن رب تانوں بڈھے بارے ایک پتر دے گا جدا نام اسحاق ہوئے گا. اگو اسحاق دے پتر دا نام یعقوب ہوئے گا. تے بی بی سارا اندر کمرے چ پئیاں سندیاں سن تے بول کے نا تعجب نہ بول کے آکھدیاں ہاں میں تے بڈھی ہو گئی ہاں تے ابراہیم ہی بڈھے ہو گئے نے تے بڈھے بارے سانوں پتر ملے گا. تے فرشتیاں نے آواز لئی سن بول کے آخر نے بی بی ہونے نہیں ہوں تانوں پریکٹیکل کر کے سمجھاواں گے بڈھے بارے رب کیویں پتر دے گا. آؤ تانوں سمجھ آئیے. لو جی ہن توجہ رکھے آ جے. حضرت ابراہیم علیہ السلام فرشتیاں دے نال ٹردے جا رہے ویڑے وچ آ گئی. ابراہیم علیہ السلام دی بیوی سارا بھی نال نہیں. او جڑا بچڑے نو ذبح کیتا گیا سی ہڈیاں بنائیاں سی. فرشتے بول کے آخدن نبی اللہ انج کرو اس بچڑے دیاں ساریاں ہڈیاں کٹھیاں کرے آ جائیں. ہڈیاں کٹھیاں ہو گئیاں نہیں. فرمایا ہن اینو یا کو کم باذن اللہ. ابراہیم علیہ السلام نے آکھیا کم باذن اللہ اللہ دے حکم دے نال زندہ ہو جائے. او جڑا بچڑا مریا ویا سی ہڈیاں سی نبی دی زبان چوں نکلے آئے. او مریا بچڑا زندہ ہو کے کھلو گیا. فرشتے بول کے آخدن نبی اللہ ہجے گل ایچھے بھی نہیں مکی. تو اڈے ویڑے دے اندر او ویکھائی ایک سکا جنا بوٹا لگائی او دے اتے پتہ کوئی نہیں. او خوشک ہو گیا آئی. بی بی سائرہ نو نال لے آئی. او دے کول لے کے آئی. آکھیا بی بی جی اس تنے نو ہاتھ دے لگایا جائی. بی بی سائرہ نے ہاتھ لایا آئی. او جڑی سکی لکڑی ہے او ہری ہوئی ہے وچو ٹہنیاں نکلیاں نہیں. ٹہنیاں دے پتے لگ گئے نہیں. ایک پھل لگا ہے. فرشتے نے پھل توڑے آئے. آکھیا بی بی جی پھل کھایا جائی. بی بی نے پھل کھا لے آئی. تے فرشتے بول گیا آخدے نہیں آ دسنا ہے جیڑا رب سکی لکڑی نو ہرا کر سکدا ہے او بڈھے بارے اسحاق بھی دے سکدا. جیڑا رب بڈھے بارے پتر دی بشارت دے رہا تو تسی کہندے ہو کہ نہیں ہو سکدا تے سکی لکڑی نو ہری کرا کے وکھائی ہے نا. پھر جڑا سکی نو ہری کر سکدا مرے نو زندہ کر سکدا تانوں بڈھے بارے نہیں پتر دے سکدا. تانوں نہیں بڈھے بارے پتر دے سکدا. گرامی قدر حضرات پھر نال فرشتیاں نے آکھیا خالی او ہی نہیں اگوں دے پتر دا بھی نام رکھ کے چلے جے. تواڈے والے جڑا سائرہ پتر ہوے گا نا دا نام اسحاق ہوئے گا. اگوں اسحاق دا پتر یعقوب ہوئے گا. تو یعقوب علیہ السلام ہونے جڑے یوسف علیہ السلام دے باپ نے. گرامی قدر حضرات بس آخری لفظ لے کے آگے جملے. وقت گزرتا رہا اللہ نے پھر حضرت ابراہیم علیہ السلام نو بڈھے والے دوسرا پتر اسحاق بھی عطا فرمایا. ابراہیم بڑا ہی راضی ہوئے اللہ نے منو پتر دیتا ہے. تے رب دا شکر ادا کیتا. او جڑا شکر ادا کیتا نا اللہ نو بھی بڑا چنگا لگا. انہوں بھی قرآن بنا دیتا. آخری باری سبحان اللہ بولو تو میں قرآن دی آیت پڑھ کے تقریر ختم کر دیواں. انج نہیں کہ تساں ڈنڈی ماری ہے جے تسی سبحان اللہ گج کے کہندے نے میں فوراً پڑھ دینی سی آیت. اللہ دے نبی ابراہیم علیہ السلام رب دا شکر ادا کر دے نہیں. الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء.
ابراہیم آخد نے تمام تعریفاں اس وحدہ لا شریک واسطے نہیں، تمام شانہ اس خدا واسطے نہیں جنہیں منو بڑھے بارے اسماعیل تے اسحاق دیتا ہے، وہ دعا سنن والا بھی ہے، قبول کرن والا بھی ہے، تے نالے نبی دا جدو پتر آ گئی، پتران دی واسطے بھی دعا کی دی آخد نہیں، ربی جعلنی مقیم الصلاة ومن ذریتی، عرض کی تھی یا اللہ میں نو بھی نمازی بنا، میرے پترانو بھی نمازی بنا دے۔ گرامی قدر حضرات اور اس مادہ نو جملہ دینا جانا بائی، ابراہیم دی سیرت دا سبق لے کے جایا جائی، دنیا نہیں منگنی، دنیا دا مال کٹھا نہیں کرنا، جدو بھی منگنا ہے دنیا دا مالک منگنا۔ اے دنیا کٹھی نہیں کرنی، دنیا نہیں منگنی، جدو بھی منگنا ہے تو دنیا والا منگنا ہے۔ اور یار جنہوں خدا مل جائے انہوں پیچھے کمی کڑی رہ جاتی ہے۔ تو دعا کی تھی ربی جعلنی مقیم الصلاة، یا اللہ میں نو بھی نمازی بنا تو میرے اسماعیل تے میرے پترانو بھی انہوں بھی نمازی بنا دے۔ بس تقریر ختم ہے، پوری سیرت دا لب لباب، جتنے بھی جمعے جننے بھی خطبے ہوئے ایتھو تک لے کے آیا، آہی کہنا چاہ رہے ہیں۔ ابراہیم علیہ السلام پیدا ہومن تو لے کے تے آخری وقت تک امتحان دیتے، تے جڑا رب دے امتحانہ دے اندر صابر شاکر رب شکر ادا کرے، آکھا یا اللہ جی میں تو راضی ہوں میں راضی، تو پھر کسے میدان چ کانٹ نہیں لگنا دے گا، یا انج کر کے آکھاں جدو او دی رضا چ تو راضی ہو جاویں گا تے پھر کل قیامت اللہ دن تینوں رسوائی دا سامنا نہیں کرنا پوے گا۔ تو جدو رب اولاد بھی دوے مال بھی دوے تے ہمیشہ اے یا کوئی یا اللہ سانو بھی نیک بنا، سانو بھی نمازی بنا تے ساڑی اولاد نو بھی نمازی بنا۔ تو انشاءاللہ جدو تسی اپنے باسے تے اپنی اولاد باسے دعا کرو گے، حضور دی حدیث مبارکہ ہے دنیا دی کسے دی دعا اتنی جلدی قبول نہیں ہوندی جنہیں دیر تک باپ دی دعا اپنی اولاد دے حق وچ جتنی جلدی قبول ہوندی ہے۔ اللہ دے گے دعائے اللہ تعالیٰ سانو حقیقی معنی دے اندر رب دی بارگاہ دے اندر ہر وقت عبادت کرن دی توفیق عطا فرمائے، او دا شکر صبر کرن دی توفیق عطا فرمائے۔